العالمین اے یزدانی کیسٹ ہاؤس تمہیں ساریاں تقریریں مل سکدیاں نے انہاں کیسٹاں دی ویکھو کڈی بہادری بھی ایڈے ایڈے مولوی آ نکیاں نکیاں ڈبیاں چ بند کر لیندے آ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ
اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگو، سورہ انبیاء 17واں پارا اس وقت چند آیتاں میں تہاڈے سامنے پڑھیاں نے. اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے. جاگ کے ہوشیار ہو کے سننا، جیڑا بندہ سو جائے نا وہ سن نہیں سکتا. اے پکی ٹھکی گل ہے، جیڑا سو گیا وہ گیا. دعا کرو اللہ پاک جاگن دی توفیق عطا فرمائے. اللہ دے گھر وچ بڑے احترام نال بڑے ادب نال ہوشیار ہو کے بیٹھیا کرو، گوڈے پھڑ کے نہ بیا کرو. اللہ واسطے نہ گوڈیاں نو چھڑ دیا کرو، یہ گوڈے کتے نہیں جاندے. توجہ نال دھیان نال اللہ رسول دیاں باتاں سنیا کرو. جمعے دا تے خاص کر کے احترام تے ادب ہونا چاہیے کہ انسان توجہ دھیان نال سنے. پتہ کیوں؟ جہدے گھر چاہے بیٹھے ہو نا انہیں تہانوں جمعے تو بعد ایک انعام عطا فرمانا. انعام اے ملنا اللہ پاک فرمان کے پچھلے جمعے تو لگ کے جڑے ہون جمعے تک تیرے کو چھوٹے موٹے گناہ ہوئے نے، اے میرے بندے میں معاف کر دیتے. عدالت چو بری ہونا تو بندہ گوڈے پھڑ کے بہندا. کسے جج دی عدالت چو گیا ہوئے اوتھے تے بڑے سرمے سرمے پا کے جاندے ہو. اللہ دے گھر چ بڑے ہوشیار ہو کے بیاہ کرو. گرمی آ رہی مینوں پتا جلدی نیند آ جاندی، اس واسطے جاگ کے بیاہ کرو. اللہ جاگن دی توفیق عطا فرمائے. حضرت ابراہیم پیغمبر جد الانبیاء دا واقعہ شروع ہے کیونکہ قربانی نیڑے نیڑے آدھی جا رہی اللہ دی توفیق دے نال. تے بابا جی دی ساری زندگی قربانیاں چ گزری، ساری زندگی. اور اے بات یاد رکھنا، پیغمبر دا بچپن، پیغمبر دی جوانی، پیغمبر دا بڑھاپا، پیغمبر شروع تو ہی اللہ پاک دی حفاظت ہوندا ہے. نبی تے نا ہر ویلے اللہ پاک دی راکھی ہوندی ہے. پیغمبر اللہ پاک دی حفاظت دے اندر ہوندا ہے. ہر نبی او دے کولو بچپن چ بھی کوئی ایسی غلطی نہیں ہوندی، کوئی گناہ نہیں ہوندا. بچپن چ جو ساڈے منڈے اج کل کردے ہیں اس طرح پیغمبر دا بچپنا اج نہیں ہوندا. اللہ دے پیغمبر فرماندے نے بچپن چ نا یعنی کہ لڑکپن چ 12-14 سال دی میرے مصطفیٰ دی عمر ہے. آپ فرماندے نے اسی مکے دے باہر کاٹیاں چ بکریاں چاردے سی، اور بھی چھیڑو موجود سن تے میں بھی موجود سی. رسول اللہ فرماندے نے ہر نبی نے بکریاں چرائیاں نے. صحابہ نے پوچھا یا رسول اللہ تساں؟ فرمایا میں بھی مکے والے دیاں مکے بکریاں چاردا رہا ہوں. پتہ بھلا رب نے نبیاں کو بکریاں کیوں چروائیاں نے؟ اصل چ نا اے بکریاں دا مال ہی یہو جہا ہوندا ہے جدھروں موڑیے ادھر ہی انہاں جانا ہوندا ہے. تے اللہ نے پہلا نبیاں کو بکریاں اس واسطے چروائیاں نے جے نبیاں نے بکریاں چار لیاں تے بندیاں تے بھی کنٹرول کر لین. آپ فرماندے نے اسی باہر بکریاں چار رہا سی تے پتہ لگیا بھئی اج مکے دے چودھری ایک دی شادی ہے تے او دی شادی ہوتے نا اج کنجریاں دا ناچ ہونا ہے. کنجریاں دا ناچ. اللہ اکبر. اللہ شراباں پیتیاں جان گیاں
تے کنجریاں دا ناچ بھی ہوئے گا کتھے مکے شہر چ چودھری دی شادی تے اے ساتھی کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی مکے چلے جاؤ نالے تے ساڈیاں روٹیاں لے آجے ساڈے واسطے روٹیاں لے آجے تے ساڈیاں گھراں وچوں تے نالے جھٹ بہ کے نا اوتھے جتھے کنجریاں دا مجرا ہوئے اوتھے جھٹ بہ کے نا تے او مجرا ویکھ کے او کنجری جو گیت گائیں جو کہانی سنائیں او پنڈ او کنجر جو اوتھے کرن سونیاں تو او ویکھدا رہی تے یاد کردا رہی تے سانو پھر اوویں ہی آ کے سنا دے اللہ اکبر اللہ ہن رب دے نبی مکے چلے آ تے کادے لئی چلے آ جی چودھری دی شادی ہے تے کنجریاں دا مجرا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ساتھیاں دے کہن دے مطابق میں مکے نو روانہ ہو گیا تے مکے دے قریب جا کے میں ایک پتھر دے اتے بیٹھ گیا میں کیا ذرا ٹھہر کے پھر میں مکے جانا واں آمنہ دے لال فرماندے نے جو ہی میں اس پتھر تے بیٹھا تے میں آکھیا تھوڑا جا لک سیدھا کر لواں تھوڑا جا لیٹ گیا اللہ دے پیغمبر فرماندے نے میں جو ہی لیٹیا اے جے ہی مینوں نیند آئی اے جے ہی نیند آئی ساری رات ستیاں ہی گزار دتی رب نے آکھیا سونیا جے کنجریاں دے گیت تو سنے تے کنجریاں تو پھر روکنا کس نے تسی کنجریاں دی آواز نہیں سن سکتے ہو نبی اللہ دیاں حفاظتاں دے اندر ہوندا ہے اے ساری رات میرے مصطفیٰ ستے رہے دن چڑھ پیا سورج چڑھ کے کافی آ گیا اللہ دے پیغمبر پھر جاگے تے واپس گئے نا انہوں نے اڈیک اڈوک کے نا اور بندہ کر دیتا اور روٹیاں لائیں روٹیاں کھا لیاں رسول اللہ گئے نا تے آگے لگے چنگا بھئی ساڑھے لی کھانا لے کے آئے آپ نے ساری گل سنائی تو مطلب کی میرے بھائی پیغمبر شروع تو ہی خدا دی حفاظت چنتا ہے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ اللہ پاک فرماندے نے اسی ابراہیم نو او دیاں بھلائیاں تا فرما دتیاں وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ او دیاں بھلائیاں انہوں عطا فرما دتیاں وَكُنَّا بِهِ عَالِمِينَ تے مولا کریم فرماندے نے اسی ابراہیم بھی ہر ایک حالت نو جان دے سان او دا بچپنا میرے سامنے او دی جوانی میرے سامنے ایسی پاک زندگی حضرت ابراہیم علیہ السلام بھی ذرہ بھی ابراہیم پیغمبر بھی زندگی دی اندر ذرہ برابر بھی نقص کوئی نہیں ایک دن باپ آکھن لگا ابراہیم آپ بت میں بنانا لوگ خیر ایتھے آ کے لیتے جاندے ہیں پر دکاناں تے سیمپل گھلنا پیندا تے تو دو چار بت لے جا سیمپل دے اللہ اکبر اللہ تفسیراں والے لکھدے نے ابراہیم علیہ السلام نو نا باپ نے کیا بت لے جا تے بازارے ویچیا ہن ابراہیم بت ویچن تے گل پھبدی تے نہیں نا پر ادھر حکم باپ دا سی بچپنا سی حضرت ابراہیم علیہ السلام بابے دے رب ترول ہیں تے چوک چ لے گئے تے چوک چ لے جا کے نا فرماندے نے یا ایھا الناس اوے لوگوں آ تواڈے رب جے تے لے لو تے ہوکا پتہ کیویں دتا سیدنا ابراہیم علیہ السلام نے ہوکا اس طریقے نال دتا فرماندے نے او گلی گلی وچ ہوکا دیندا گلی گلی وچ ہوکا دیندا تے کھلا خلیل ربانا او لے لو ٹھاکر لے لو ٹھاکر تے جن جن دوزخ جانا اے لوکو اے معبود تو ساڈے تے وکدے نے کول اساڈے
او خرید لو مت خفگی پارو اے کرن چلان تو ساڈے آ ساڈے کول بت وکدے جے لے لو جن جہنم جانا تے جے کنوں ویچن والا آکھے کھٹے کنوں لے لو کھٹے کنوں لے لو تے کوئی لوے گا؟ آ بکرے چھترے وک رہے ہو بازاراں چ کوئی آکھے لنگے لولے بکرے لے لو مچھی ویچن والا بھاویں 8 دناں دی بیہی مچھی ہوے انہیں آکھنا سمندر دنبیاں دے دریاواں دے تازے دنبے لے لو تے پھر ہی وکڑی جے کوئی آکھے گندی مچھی لے لو تے لوکاں ویکھنا بھی نہیں۔ اور یار سودے دی تعریف کریے تے سودا وکدا ہے تے جے سودے چ نقص کڈیے نا آپ ہی آکھی جائے گندے ٹماٹر لے لو گندے ٹماٹر لے لو تے کسے لینے؟ سیدنا ابراہیم نبی فرماندے نے اور لوگوں اپنے رب ساڈے کولوں مل لے لو اے تواڈے رب تانوں جہنم وچ لے جان گے۔ لوگ کٹھے ہو گئے بھی اے نوجوان اپنے رباں دی بولی کیویں لا رہا ہے؟ بڑی انی عقیدت انہاں نوں بتاں دے نال، بڑی انی عقیدت، حتیٰ کہ میں ایک تاریخ وچ پڑھ رہا سی بتاں دے نام اُتے انہاں مربیاں دے حساب نال جائیداد انہوں نے منتقل کیتی ہوئی سی مربیاں دے حساب نال۔ آ کارخانہ فلانے بت دا ہے، آ مربع پہلی دا فلانے بت دا، آ مربع پہلی دا فلانے بت دا، بتاں دے نام اُتے انہوں نے جائیداداں وقف کیتیاں سی۔ آپ نے لو بھائی وہ لوگ کٹھے ہو گئے بھی یہ کی بنائی کھڑا ہے؟ آپ فرماندے نے اچھا نہیں لیندے ہو، اگلے چوک چ لے گئے اوتھے بھی ہوئی ہوکا لو بھائی جنہیں دوست جانا خریدو آ رب تواڈے وکنے آ جے خریدو۔ لوگ کٹھے ہو گئے تے شام تک ایویں تروئی پھرے بابے دیاں رباں نوں نا تروئی پھرے تے شام نوں ایک ندی چ لے گئے تے جا کے ٹوبے لائے بھی پانی پی لو تھک گئے ہو گئے پیو پانی ڈوب ڈاب کے نا انہاں نوں گوتے لو آلو کے نا مفسرین لکھ دے ابے جی دے ویلی چ لیا مارے ابا جی میتھوں نہیں ہوئے لیندا کوئی۔ اے تہاڈا ماڈل پرانا ہو گیا آ رباں دا ماڈل جڑا ہے نا اے پرانا ہو گیا۔ ابا جی کوئی اور سچا کڈو ہور کوئی ماڈل بناؤ پھر وکن گے۔ وہ آندے نے ابراہیم ایتھے مینوں تے رکھنے نہیں ملدے میں تے بنادا جانا تے گاہک لگ جاندے آ تے تینوں پتہ نہیں کی تو بازار چ بھی لے گئے تے پھر بھی نہیں وکے۔ گل کی ہے ادھروں قوم آ گئی جڑ کے آکھن لگے اوے حاضر گل سن تو اپنے بیٹے ابراہیم نو رباں نو ویچن لئی کلیا سی کہ توہین کرن لئی کلیا سی؟ تیرے ابراہیم نے ساڈے دیوتیاں دی بڑی توہین کیتی تے ادھروں اللہ تو آڈر آ گئے حکم آ گئے اے میرے نبی ابراہیم میں تیرے تے نبوتاں دے تاج رکھنے نے تینوں نبی بنا دیتا ہے تے نبی بھی معمولی نہیں جد الانبیاء بنا دیتا ہے تے ذرا کام شروع کر دے تبلیغ شروع کر دے توحید دس دے نا اے 5 لاکھ دی آبادی جڑے شہر چ تو پیدا ہویا اے میرے نبی ابراہیم اے بت پوج پوج کے جہنمی ہوئے کھڑے نے تے انہاں نوں ذرا واز تے تبلیغ کر دینا توحید دس دے۔ اللہ جی کیویں توحید دساں؟ اللہ پاک فرماندے نے پہلا باپ نوں اپنے رب دی توحید دس، ابا جی ہوں دس۔ اصل چ نا حکم ہی پہلا اپنے آنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے حکم دیتا سی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اپنی برادری نو پہلا سمجھا، چاچیاں بابیاں نو نا پہلا سمجھا تے سانو بھی حکم ہے یہ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ، اے ایمان والے ہو اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ کولوں بچا لو۔ ابا جی نو واز کر 16 سال دے جناب ابراہیم نبی مفسرین لکھ دینے جوان ابراہیم نبی آج جڑی چڑھدی جوانی ہے، آج جڑی شروع دی جوانی ہے تے بابا جی ابراہیم خلیل اللہ علیہ السلام ابا جی دے کول جا کے بہ گئے تے قرآن نے نا انہاں لفظاں نال بیان کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ
انہو کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابت ان لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا چار وراں جوان بیٹے نے بڑھے باپ نو ابا دی آکھیا باپ بڑھا تے پتر جوان ہے تے کول جا کے بہ گئے ابا جی دے کول بہ گئے واہ اللہ تیرے قرآن تو صدقے جاواں ایک ایک بات ابراہیم پیغمبر دی نوٹ کر کے دس دیتی ہوں تاکہ اج دیاں جواناں نو بھی پتہ لگ جائے باپ پاویں کافر ہی کیوں نہ ہوئے باپ دی بے ادبی حرام ہے ادب کرو احترام کرو ہاں البتہ جے شرک تے مجبور کرے تے پھر آنکھیں نہ لگے دیکھو نا حضرت سعد رضی اللہ تعالی مسلمان ہوئے سعد تے ماں نو پتہ لگ گیا نا تے ماں دی سعد نواں دین کی اختیار کر لئی نواں دین چھڑ دے دین تے سعد آندے نے اماں میں نہیں چھڑنا اے دین تے مساں لبے اے میں دین نہیں چھڑ تے ماں دی اے سعد اے جے نواں دین نہ چھڑیو ہی نا تے اللہ فرمایا تو پہ بہ گئی تے چھاویں نہیں ہونا تے روٹی نہیں کھانی پانی نہیں پیواں گی بلک بلک کے تڑپ تڑپ کے مر جائیں گی میری جان نکل جائے گی لوگ کہیں گے سعد ماں دا قاتل ہے اللہ اکبر اسی تے آنے آنا مولوی جی دنیا رکھنی پیندی اور ماں نالوں وڈی دنیا کیڑی ماں تپے بیٹھی ہے تے ماں دا مطالبہ اے وے سعد کلمہ چھڑ دے تے حضرت سعد رضی اللہ تعالیٰ بتیرا سمجھایا ماں نہ سمجھی جناب سعد دینے اے امی جان آخری گل سن لے اٹل فیصلہ میرا سن لے میرے چ نرمی دین دے بارے چ کوئی نہیں ہو فرمان دینے او سعد کیا کھا قسم اللہ دی تے سن اے ماں پیاری جے سو جان جائے مل تینوں میں اس سونے اتوں واری او کول میرے سب نکل جاون پیش میرے سب نکل جاون تے ایک ایک ہو کے تیری تاں بھی کلمہ کدی نہ چھوڑاں قسم جانی میری تینوں 100 جان مل جائے ایک بار مرے تے پھر زندہ ہوئے تے کول میں کھڑا ہوا تے تیرا مطالبہ اے ہوئے سعد دین چھڑ دے پھر مرے پھر زندہ ہوئے پھر تیرا مطالبہ اے ہوئے سعد کلمہ چھڑ دے پھر تو مر جائیں پھر زندہ ہو جائیں تے مطالبہ تیرا پھر ہی ہوئے سعد دین چھڑ دے حضرت سعد آندے نے اماں جی سن لے ٹھیک ہے تو میری ماں ہے رشتہ بڑا نازک ہے پر سن لے اللہ دی قسم کھا کے کہنا وہاں 100 ورہ مر 100 ورہ زندہ ہو جا پر میں محمد دا کلمہ کدی نہیں ہو چھڑاں گا پیار سی نا ہاں اور میں تینوں کی دساں میرے پاک محمد دی پاک بیوی سجدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ بیٹا ابو سفیان 20 سال تک ڈٹ کے محمد رسول اللہ دی مخالفت کی تھی 20 سال تک ڈٹ کے دشمن 20 سال دا بیٹی تا رسول اللہ دی بیوی تے بابا دشمن واہ اللہ تیرے نظام کیسے دے
अम्मा जी ने 2 हिजरतां कीतियां। पहली हिजरत करके हबशे गईयां ते ओथे खामद मुरतद हो गया, ईसाई हो गया, ते ओथे ही ना अल्लाह दे हुक्म दे नाल नजाशी बादशाह ने हक मेरा अदा किया, मेरे मुस्तफा नाल निकाह हो गया। अम्मा जी उम्मे हबीबा मदीने पहुंच गईयां, मेरे पाक मुहम्मद दी बीवी बन गई रजी अल्लाह तआला। ते बाबा अबू सुफियान मिलन गया, अल्लाह अकबर अल्लाह, बाप मिलन गया। आ बाप जांदे ना ईदां देन, बाप मिलन गया। ते जदों अम्मा जी उम्मे हबीबा दे हुजरे च दाखिल होया ते देखदा है आमना दे लाल दा बिस्तरा बिछिया है ते छेती नाल बहन लग्या। ते अम्मा जी आंदियां ने अब्बा अबू सुफियान जरा ठहर जाना, ते बाबा ठहर गया। अबू सुफियान दे ज़हन च सी ए चदर शायद मैली है ते मेरी बेटी एनू मेरे आमद दी चाह चढ़ गई है, मेरे आम दी खुशी च और चदर बिछान लगियां ने एदे ज़हन च वे। ते अम्मा जी ने वो बिछी हुई चदर कट्ठी कर दी ते आंदियां ने अब्बा अबू सुफियान हुन बह जाना। ते अबू सुफियान बह जांदा है ते आंदा नी धीए एक ते गल मैनू समझाना, लोकां दे मापियां धीआं नू चाह चढ़ जांदे ने, ए ते मैनू समझाना मेरी आमद ते तू बिछिया बिस्तरा कट्ठा कर दिता है। लोकां दियां धीआं सोहणियां सोहणियां चदरां बिछान, कीमती बिस्तरे बिछान, मेरी आमद ते बिस्तरिया बिछिया बिस्तरा भी कट्ठा कर दिता है। ए ते मैनू दसना ए बिस्तरा मेरे काबल नहीं या मैं इस बिस्तरे दे काबल नहीं। अम्मा जी दी गल सुन ले, दुआ कर रब उन्हां वर्गा ईमान नसीब फरमाए। फरमांदियां ने अब्बा जी सुन लो, कहंदियां ने ओ तू है बाप मेरा ते मैं धी तेरी, तू है बाप मेरा ते मैं धी तेरी, इस गल अंदर कोई शक नहीं। पर बिस्तरा ही पाक रसूल वाला तैनू बैठने दा इत्थे हक नहीं। ए ते पाक बिस्तरा तू मुशरिक पलीद है, एदे बिस्तरे मेरे मुस्तफा दे पाक बिस्तरे ते नहीं बैठ सकता। दुआ करो अल्लाह उन्हां वर्गी मुहब्बत नसीब फरमाए। और लई फिरदे हो मुहब्बतां मेरे भाई, बाप भावें काफर ही होवे, अदब कर एहतराम कर, ओदियां बेअदबियां गुस्ताखियां ना कर। हां जे शिरक ते मजबूर करे, गुनाह वाले मजबूर करे, फिर आखे ना लग। हजरत इब्राहिम नबी ने ना 4 बार आख्या या आबाते या आबाते, ए मेरे अब्बा जी, ए मेरे अब्बा जी, ए मेरे अब्बा जी, ए मेरे अब्बा जी। ते बाप ने कान भन्ने भी जवान बेटा बुढ़े प्यो नू अब्बा जी आखे ना, ईमान नाल दस्यो बाप दा दिल खुश हुंदा है भी पुत्र जवान मैनू अब्बा जी पे कहंदा है। अल्लाह और तुसी भी आखिया करो अपने बापां नू अब्बा जी क्या करो। अल्लाह दी कसमें बुढ़े प्यो नू अब्बा जी कहेंगा तेरे बाप दे कलेजे ठंड पै जाएगी। जब तू बुढ़ा होएगा तेरा पुत तेनू अब्बा जी कहेगा तेरे कलेजे ठंड पै गई। हुण ते बाप नू अब्बा जी कहना भी कई नौजवान ऐब महसूस करते हैं भी बाप नू अब्बा जी आखन। अस्तगफिरुल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। दुआ करो अल्लाह बापां दी अल्लाह मावां दी कदर दी तौफीक अता फरमाए। बाप ने तवज्जो की थी ना, पुत्र की गल है इब्राहिम की गल है। ते हजरत इब्राहिम ने जदों सोचिया ना भी बाप पूरी तवज्जो नाल गल सुनन लग पिया, ते हजरत इब्राहिम नबी ने बात शुरू कर दी। मालूम हुंदा है प्यो मुशरक होवे ना, प्यो बेनमाज होवे ते पुत्र ओनू समझा सकदा है, ओनू तबलीग कर सकदा है। ये ना आके भी मरन दे जान दे सूर नू जानने ना। आ वेख किड्डी फिक्र। फरमांदे ने कुरान दे लफ्जां दा गौर कर, फरमांदे ने या आबाते, ए मेरे अब्बा जी, लेमा ताबुदो माला यसमाओ वला युबसिरो, जेड़ियां चीज़ां ना सुनदियां ने ना वेखदियां ने, वला युगनी अनका शैया, ते ना ही तुहाडा नफा नुकसान कर सकदियां ने। अब्बा जी आरी नाल
ਵੱਢ ਲੈਂਦੇ ਹੋ, ਰੰਦਿਆਂ ਨਾਲ ਰੰਦ ਲੈਂਦੇ ਹੋ, ਤੇਸਿਆਂ ਨਾਲ ਮੋਛੇ ਪਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਕੁਹਾੜਿਆਂ ਨਾਲ ਛੋਡੇ ਲਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਆਪੇ ਹੀ ਅੱਖ ਲਾਉਂਦੇ ਹੋ, ਆਪੇ ਹੀ ਨੱਕ ਲਾਉਂਦੇ ਹੋ, ਆਪੇ ਹੀ ਕੰਨ ਬਣਾਉਂਦੇ ਹੋ, ਆਪੇ ਹੀ ਹੱਥ ਪੈਰ ਬਣਾਉਂਦੇ ਹੋ, ਤੇ ਟਾਂਚਾ ਖੜਾ ਕਰਕੇ ਉੱਤੇ ਵਿਛਾੜ ਪਾ ਦਿੰਦੇ ਹੋ, ਤੇ ਆਂਦੇ ਹੋ ਇਹ ਹੀ ਕਰਨੀ ਵਾਲਾ ਹੈ, ਇਹ ਹੀ ਡੁੱਬੀਆਂ ਤਾਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਇਹ ਹੀ ਮੁਰਾਦਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਇਹ ਹੀ ਔਲਾਦਾਂ ਦੇਣ ਮਲੀਆ। ਇੰਜ ਕਰਕੇ ਪੱਥਰ ਉਲੇੜ ਕੇ ਆਂਦੇ ਨੇ, ਓ ਇਬਰਾਹੀਮ ਇਹਨਾਂ ਦੀ ਕਮਾਈ ਮੈਂ ਖਾਣਾ ਵਾਂ, ਇਹਨਾਂ ਦੀ ਕਮਾਈ ਤੇਰੀ ਮਾਂ ਖਾਏ, ਇਹਨਾਂ ਦੀ ਕਮਾਈ ਅਸੀਂ ਖਾਣੇ ਆ, ਤੇ ਤੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਰਨਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਤੋਹੀਨ ਕਰਨਾ ਹੈ। ਅੱਜ ਤੇ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲੈਣਾ ਵਾਂ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਜੇ ਮੇਰੇ ਕਿਸੇ ਵੀ ਰੱਬ ਦੀ, ਮੇਰੇ ਦਿਓਤੇ ਦੀ ਤੋਹੀਨ ਕੀਤੀ ਹੋਈ, ਲਾਰ ਜੋ ਮੰਨਾ ਕਾ ਤੈਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਮੈਂ ਰਜਮ ਕਰ ਦੇਊਗਾ। ਇਹ ਮੁਸ਼ਰਕ ਦਾ ਜਵਾਬ। ਤੇ ਨਾਲ ਹੋਰ ਕੀ ਆਖਿਆ, ਵਾਹ ਜੁਰਨੀ ਮਲੀਆ, ਆਕ ਕਰ ਦਿੱਤਾ ਘਰੋਂ, ਆਕ ਕਰ ਦਿੱਤਾ, ਨਿਕਲ ਜਾ ਮੇਰੇ ਘਰੋਂ, ਚੱਲ ਵੇ ਜਾ, ਮੇਰੀ ਜਾਇਦਾਦ ਦਾ ਵਾਰਸ ਤੂੰ ਨਹੀਂ। ਤੇ ਸੁਣੋ ਇਬਰਾਹੀਮ नबी ने की फरमाया, फरमाते ने सलामुन अलैक, सलामुन अलैक सास्तगफिरु लक रब्बी इन्नहु कान बी अफिया। अच्छा बाबा जी सलाम अलैकुम, तुसी घर संभालो, मैं चलिया रब वाले। सुभान अल्लाह। ते नाल आखिया मैं रब दी मिन्नत करांगा, या अल्लाह बाबे नूं हदायत दे, रब दी मिन्नत। बाप आंदा घरों निकल जा, पुत्र आंदा अब्बा जी चंगा फिर सलाम अलैकुम मैं चलिया जे, घर संभाल लो, जायदाद संभाल लो, फैक्ट्री संभाल लो, कारखाना संभाल लो, मैं चलिया अल्लाह वाले। उंज ना रब नूं आखांगा या अल्लाह मेरे बुढ़े प्यो नूं हदायत अता फरमा दे। ते मैनू उम्मीद है, इब्राहिम नबी आंदे ने मैनू उम्मीद है अल्लाह तैनूं हदायत देवेगा। अल्लाह फिर रब ने हदायत दिती नहीं दिती, वो दसना चाहता है, रब दसना चाहता मैं ना देवा हदायत, इब्राहिम दे बाप नूं नहीं देंदा। और मैं ना हदायत दे रही होवे ते 950 साल नबी दी बीवी, नबी दा तबर्रक खान वाली, मैं उन्होंने हदायत नहीं देंदा, कश्ती च नहीं बैठ सकती, वो जहन्नम की तरफ गई। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह करीम ने फरमाया इब्राहिम नबी बाप नूं आवाज कर ली ना जी, अल्लाह जी कर ली। फरमाया हुण बरादरी नूं भी कर दे, बरादरी। अल्लाह बरादरी को चले गए, आवाज़ां बड़ियां कीतियां, तबलीगां बड़ियां कीतियां। फरमाया मा हाज़िही तमासीलुल्लती अंतुम लहा आकिफून, और तस्वीरां बना बना के पूजन डायो, ये की है अल्लाह। ते कहन लगे वजदना अलैहि आबाना, इब्राहिम साडे कोल इन्हां दी दलील कोई नहीं, असीं ते अपने प्यो दादियां नूं वेखिया है भी ओ ना इवें करदे सन, ते असीं ते अन्नी तकलीद कीती, जिवें प्यो दादे करदे रहे असीं इवें ही करना है। तू जो मर्जी कर लग, तैनू साडे रब वारा नहीं खांदे, ना खान। असां प्यो दादे दियां रस्मां नहीं छड़नी। अज जिवें साडे कई मुसलमान न प्यो दादे दी रस्मां नहीं छड़दे, पुछो ना भी कुरान दी इसदा मसला कोई नहीं, ते कई अगों आंदे ने अच्छा फिर वडेरे सारे इवें गुमराह ही गए। अस्तगफिरुल्लाह, दुआ करो अल्लाह दीन नूं समझण दी तौफीक अता फरमाए। देखो फिर नतीजा क़यामत दा दिन, क़यामत दा दिन, माशर दा दिहाड़ा, सख्ती बड़ी है, गर्मी बड़ी है, तपश बड़ी है, अल्लाह दा कहर अज बड़ा, अज अल्लाह गुस्से च बड़ा ने। अल्लाह पाक नूं अज इन्ना गुस्सा है, सत्ते आसमान ते सत्ते जमीन इंज करके उंगली ते वल के पुहाली ते छड्डीए और फरमा दिते ऐन अल जब्बार ऐन अल कहार। अज बड़े बड़े हुक्मरान सालम किथे गए? अल्लाह कल्ला ही है, कोई भी नहीं बोलता। अल्लाह पाक गुस्से च बड़े ने। ते बाप इब्राहिम नबी दा भज्या आ रहा, इब्राहिम इब्राहिम। जनाब इब्राहिम नबी पिछा भौंक के वेखदे ने। बुखारी दी हदीस, मुस्लिम दी हदीस, मिशकात च मौजूद है। इब्राहिम अलैहिस्सलाम दा बाबा आजर, बाबा आजर आवाज़े प्या देंदा है इब्राहिम इब्राहिम। आप फरमांदे ने अब्बा जी मैं तेरियां किन्नियां मिन्नतां कीतियां सी,
تینوں کیویں سمجھایا سی کیویں پیار نال تینوں سمجھایا سی ابا جی ادوں جو آکھے لگ جائے اج دی پریشانی نہ ہوندی ابراہیم نبی دا بابا کہندا ہے اج میں تیرے آکھے لگاں گا ابراہیم جویں آکھے گا اوویں ہی کراں گا حضرت ابراہیم نبی آندے نے میں اللہ کے دعا منگنا وا ابراہیم نبی ہاتھ چک دیندے نے اللہ سونےا تیرے وعدے نے میں تینوں پریشان نہیں کراں گا تینوں ذلیل نہیں کراں گا یا اللہ ایدو وڈی ذلت کیڑی ہے باپ بیٹا تے عرش دے سجے پاسے ریشم دا جنتی ہلا پہن کے اے تخت تے بیٹھا ہوئے تے پیو نوں عذاب پیا ہوندا ہوئے اللہ ایدو وڈی کیڑی ذلت ہے مینوں تے اللہ دے نبی فرماندے نے قیامت والے دن سب تو پہلا اللہ ابراہیم نبی نوں ریشم دا جنتی ریشم دا ہلا پہنان گے ابراہیم اللہ دے عرش دے سجے پاسے تختاں تے بیٹھے ہون گے ممبراں تے بیٹھے ہون گے اللہ اکبر اللہ ابراہیم نبی آندے نے یا اللہ میری تے اج عزت بڑی ہے ایدو ذلت کیڑی ہے بابا میرا پریشان ہے اونوں عذاب ہو رہا ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی ابراہیم اج میرے قانون چ تبدیلیاں نہیں آنیاں تیرا باپ مشرک ہے میں فیصلے کر دیتے ہیں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء میرے اٹل فیصلے نے میں کدی اپنے مشرک نو معاف کرنا ہی نہیں تیرے باپ مشرک لی کوئی گنجائش نہیں یہ سچی عدالت ہے سچی عدالت شریک نو شریک معاف نہیں کرتا رب کیویں شریک نو معاف کرے بندہ کوئی نہیں معاف کرتا آندا دی لتاں بھن دیو ظالم نو تڑفن دیو اللہ دے نے ابراہیم تیرے باپ دی معافی کوئی یا اللہ پھر ادو وڈی بےزتی کیڑی شرمساری کیڑی اللہ دے نظراں تھلے کر لا تو نہ باولے ویکھ ابراہیم علیہ السلام انج اکھاں تھوڑیاں جی چکان گے نا تھلے ہی ویکھن گے حدیث پاک چ لکھے باپ دی بجو دی شکل بن جائے مردار کھان والے او جانور بجو فرشتے لتاں تو پھڑ کے نا کسیٹ کے ترو کے جہنم میں سڑتے ہیں اور شرک 18 نبیاں دا رب نے قرآن چ نام لیا 18 نبیاں دا 18 نبی انہوں دے نام گن کے اللہ پاک نے فرمایا سونے اے میرے نبی برگزیدہ پیغمبر سن جے انہاں وچوں کوئی بھی شرک کردا میں کسی نوں معاف نہیں سی کرنا حالانکہ نبیاں تے شرک دا تصور بھی نہیں ہو سکتا قوم نو سمجھایا باپ نو سمجھایا نہ قوم ہی آکھے لگی نہ باپ ہی آکھے لگیا اونج مواد بندے نو پھر دکھ بڑا آندا ہے نا فرمان لگے آ جنہاں نو پوجدے ہو نا جڑے رب نے نا تواڈے تے کدی میں انہاں نو پھر ملاں گا انہاں نو ایسی سزا دیاں گا تسی بھی یاد رکھو اور سن دے پے سن بھی انہیں آکھیا میں تواڈے رباں نو ملاں گا ہن ابراہیم نبی علیہ السلام اس وقت بھی ٹائم لبے میں انہاں دے رباں نو ذرا پوچھاں صحیح بھی تسی کی کچھ کر سکدے ہن ویلا لب دیاں نا اللہ نے آس پہنچا دیتی وقت آ گیا تے ویلا بھی کدوں اللہ پاک اپنے قرآن چ فرماندے نے انہاں دا سالانہ عرس آ گیا سالانہ میلہ اج میلے ہون بھی لگتے ہیں نا 8 دن لگتے ہیں تے کئی ہفتے لگتے اے نمرود قوم بے ایمانو پہلے ہی میلے لا دی سالانہ عرس تے عرس دا معنی کی عرس دا معنی بھی بابے جڑا بابا فوت ہویا نا او دا ویاہ عرس دا معنی ہوندا ویاہ کرنا کسی دا ویاہ کرنا تے او جڑا بابا قبر چ پیا نا اے میلہ لا کے او دا ویاہ کر دے کتے تے بابے ہوندے او ویاہ کرا لیندے قبر چ پے تے کتے ایویں کھونڈی نپ کے لیا کے نہ جاندے نہ کھونڈی دا ویاہ کتے کھوتا نپ لیندے کھوتا کتے گھوڑا نپ لیندے کتے ایویں او ایک مینوں ساتھی دسن لگا بھی ایک مائی نے پیشاب کیتا راستے دے کنارے تے اونے جان لگے اوتے مٹی پا دیتی پچھو ایک آیا انہیں فرولیا بھی شاید کی وہ ہے تے گندگی سی انہیں اتنے ہور مٹی پا دیتی دوجا وہ ایویں قبر بن گئی وہ جناب وہ ہی میلہ لگنا شروع ہو گیا استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ دعا کرو اللہ دین نو سمجھن دی توفیق یہ جڑے قبراں چ ستے نے نا اللہ دی قسم ہے اللہ دے ولی نے قبراں چ جڑے ستے نے رب دے ولی نے یہ جڑے اوتے بیٹھے نے مکری تے فریبی نے انہوں نے اپنے کھان پین دے ڈھنگ بنائے نے
او رب دا ولی نہیں جڑا مرن لگیاں کہہ دے میری قبر تے میلہ لائے میرے مصطفیٰ دنیا تو جا رہے ہیں 5 دن دنیا تو زندگی رہ گئی آپ دعائیں کر رہے ہیں بار بار اللہم لا تجعل قبری وسن یعبد بعدی یا اللہ میں تیرا نبی تیرے اگے دعا پیا کردائی اللہ یہودیاں تے بھی لعنتاں پا دے عیسائیاں تے بھی لعنتاں پا دے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا یا اللہ انہاں تے لعنتاں پا دے انہاں نے اپنے نبیاں اپنے ولیاں پیراں فقیراں دیاں نیک بندیاں دیاں قبرانو انہاں نے سجدہ گاہ بنا چھڑیا ہے میلے لواندے نے اللہ دے نبی اے دعاواں پہ مانگدے نے اللہ میری قبر تے میلہ نہ لگوائی پھر دعا قبول ہوئی ہے نا اور میلہ جے لگنا چاہیے سی تے میرے مصطفیٰ دی قبر تے لگنا چاہیے سی پر اتھے میلہ نہیں لگدا کیونکہ میرے نبی نے منع کر چھڑیا ہے یا اللہ میلہ نہ لوائی میری قبر تے میلہ نہ لوائی اللہ میں تیرا نبی تیرے اگے رو رو کے دعاواں پہ منگدائی یا اللہ میلہ نہ لوائی میری قبر نو سجدہ گاہ نہ بنائی اللہ میری قبر نو چومن نہ میری قبر نو چٹن نہ اللہ میری قبر جڑی ہے عبادت خانہ نہ بنائی اللہ اکبر اللہ تے میں حساب لانا جی وہ پہرے دار اتنے نہ ہوندے اللہ جانے بھی مسلمان جالیاں جولیاں تے کی سارا کچھ توڑ کے لے جانے انہاں دا سالانہ عرس سب چھوٹے بڑے سالانہ عرس تے جا رہے ہیں بادشاہ بھی جا رہے ہیں وزیر بھی جا رہے ہیں مشیر بھی جا رہے ہیں بیبیاں بھی جا رہی ہیں بڈھے بھی جا رہے ہیں نوجوان بھی جا رہے ہیں سارے مل کے آئے گھر والے بھی اپنے بھی بیگانے بھی ابراہیم نبی نو آندے ابراہیم آ چل ساڈا عرس چل کے ویکھ ساڈا میلہ ویکھ تہوار ویکھ اوتھے ویکھی اسی کیویں شراباں پیواں گے کیویں پنگڑے پاواں گے کیویں قوالیاں کراں گے کیویں تمال پاواں گے کیویں اوتھے عبادتاں کراں گے بتاں دے ناں تے چڑھاوے چڑھاواں گے ابراہیم ساڈا میلہ ویکھی جے دین چنگا لگے تے ہوئی دین من لئی آ کی سیاپے چ پیا ہے کراب والے سیاپے چ ادھر آ آپ نے فرمایا بھی جی میں انہوں نے آخیا نا میرا کی کام ہے اتنے میلہ دی ابراہیم دا کی کام ہے علیہ السلام یہ مینوں چوک کے بھی لے جان گے کیوں بہت آ میں کلا حکومت بھی ادھر رہی ہے پولیس بھی ادھر رہی ہے فوج بھی ادھر رہی ہے برادری بھی ادھر رہی ماں پیو بھی ادھر رہی جی میں آخیا نا میں نہیں جانا یہ چوک کے لے جان گے کوئی بہانا لاواں تے بہانا کی لا واہ قرآن فرماندے نے فنظر نظرۃ فی النجوم قال انی سقیم انج کر کے نظر ستارے والے ماری تے اسمانہ والے ویکھ کے آکھن لگے انی سقیم میں بیمار ہاں میں تواڈے نال نہیں جا سکدا بخاری چ لکھیا ہے اللہ دے نبی ابراہیم بیمار کوئی نہیں سن ایک بہانہ ہی لایا بھی میلے تے نہیں جانا بیماری کیڑی سی بیماری یہ سی قوم گمراہی دے گڑے چ ڈوبی پئی ہے ایو ہی پریشانی آپ فرماندے نے فنظر نظرۃ فی النجوم میں بیمار ہاں میں نہیں جانا یہ سارے چلے گئے اصل چ گل ہور سی انہاں نوں سمجھانا سی حضرت ابراہیم نبی نے بتاں نوں توڑنا سی اے سارے چلے گئے تے جڑے کوڑے دے نال بت بابے نے بنایا سن اوہی کوڑا کروں لے لیا حضرت ابراہیم نبی نے جا کے رب والے دا تالا توڑیا انج کر کے ماریا کوڑا تالا توڑ دیتا دروازہ کھول دیتا اللہ دا قرآن کہندا ہے اللہ دے نبی ابراہیم ویندے نے 72 رب پے نے وچکار ایک اچا تھڑا بنا کے اے سونے دا ہے اے دیاں اکھاں موتیاں دیاں نے یاقوت موتیاں دیاں کتے باواں چاندی دیاں لائیاں نے بڑا قیمتی رب بڑا قیمتی بت بنا کے اچا رکھیا ہے ادھر ویکھدے نے پتل دا ہے ادھر چاندی دا ہے ادھر کلی دا ہے ادھر لوہے دا ہے ادھر لکڑی دا ہے 72 رب پے ہوئے نے 72 دیوتے پے ہوئے نے کسے اگے مٹھائی دا تھال پیا ہے کسے اگے برفی پئی ہوئی ہے کسے اگے مرغا بھن کے رکھیا ہے کسے اگے ککڑ بھن کے رکھیا ہے کسے اگے جناب تھال چاولاں دا پیا ہے کتے سردے پے نے کتے پلاؤ پے نے واہ قرآن تیرے تو صدقے جاواں حضرت ابراہیم نبی
انہاں نو جا کے فرماندے نے الا تاکلون فقال لهم الا تاکلون اوے اینے قیمتی تواڈے کے کھانے پینے تے کھاندے کیوں نہیں جے الا تاکلون سیدھا جمانا اوے کھاندے نہیں جے مالکم لا تنتقول اوے بول دے نہیں جے کھاندے نہیں جے بول دے نہیں جے ادھر تے پرات چولاں دی پئی ہے ادھر پرات حلوے دی پئی ہے ادھر لڈو پینے ادھر برفی پئی ہے کتے مکھانے پینے کتے پھلیاں پئیاں نے اوے تسی کھاندے نہیں جے اے مرغے جے تانوں نہیں چنگے لگدے مالکم لا تنتقول اوے بول دے نہیں جے اے کھانے تانوں چنگے نہیں لگدے گوشت نہیں چنگا لگدا دس دیو تواڈے اگے دال پکا کے رکھی دسو اے مرو بول دے نہیں چپ ہونا کو بولنا سی نہ کھانا تے نہ بولنا جڑے بابے قبراں چ پئے ہاں ایمان نال دسو اے کو کھاندے نے نہ او کھاون نہ کھوان نہ مگوان اے تے بہار ملنگاں دی اے اے کھان والے ملنگ نہ بابے دا انہاں اتریاں کھانا تے آپ ہی سی انہاں کیا بتا کے رکھاں گے تبرک پہ جائے گا تبرک آپ فرماندے نے اور کھاندے نہیں جے بول دے نہیں جے قرآن کہندا ہے فراغ علیہم ضربن بالیمین ایک پاسے کھلو گئے تے انے وائی گھوڑا ٹھوک دیتا ایک دا لک توڑ دیتا دوجے دی باں توڑ دیتی قرآن کہندا ہے فجالہم جزازن انہاں سارے دے ٹکڑے ٹکڑے کر دیتے پورا کر دیتے فجالہم جزازن او جڑے لوکاں دے کرنی والے سن لوکاں دیاں مشکلاں حل کرن والے سن لوکاں نو پتر دین والے سن لوکاں دیاں اولاداں مارن والے سن ڈوبیاں تارن والے سن نفع نقصان دے مالک سن حضرت ابراہیم نبی پرواہ ہی نہیں کیتی اے کی کرن گے فجعلہم جزازا الا کبیر اللہم لعلہم الیہ یرجعون 72 دے 72 ہی توڑ دیتے تے اونج وڈیرے نو کچھ نہ کیا نک لا دیتا کان لا دیتا تے کوہڑا موڈے تے رکھ کے معاملہ اللہ دی سپرد دیکھی جائے گی جڑی ہوئے سبحان اللہ ہویا ہو جا ہیرے روز روز جمدے ہیں جینا پورے 5 لاکھ دی آبادی چ کلا موحد ہوئے سارے پن دیتے توڑ دیتے مٹھائی دی پرواہ نہ کیتی وچ ریت پہ جائے گی گوشت دی پرواہ نہ کیتی خراب ہو جائے گا فجعلہم جزازا پن دیتے توڑ دیتے الا کبیر اللہم تے تالا بھی نہیں ماریا دروازہ بند کر دیتا اپنے کرے جا کے اللہ دی سپرد یا اللہ جہاد کر کے وکھا دیتا ہی آئی جہاد دعا کر اللہ توفیق عطا فرمائے اور میلہ ختم ہویا نا تے پجے جنہ پراتاں دیگاں رکھیاں سے بھی چلو کھاواں گے بچیاں چ ونڈاں گے پھلیاں تقسیم کران گے بابا جی خوش ہو جان گے بہت صاحب خوش ہو جان گے جدو پجے آئے نا پجے آئے اللہ اکبر اللہ آ کے نا ویکھیا تالا کوئی نہیں کنڈی لگی بواں کھولیا نا تے ویکھیا تے خداواں دی خدائی مودی ہوئی سارے ہکے بکے کھلو گئے ہکے بکے حیران پریشان انج کھلے نے تے پتہ کیا نے واہ اللہ تیرے قرآن تو صدقے جاواں کھڑے ہوئے کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا جی میں بندہ آتا ہے نا کوئی غریب بندہ پیا ہوئے تو انہوں کو چودھری کٹ جائے نا کچھ بدماش کسی غریبڑے لنگڑے لوڑے کو کٹ جائے نا تے کئی بندے نے اینو بیچارے مار کے کی لانا سا ایویں آندے ہیں نا ایویں وہ بت پرست کہنے لگی قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین آکھن لگے جن نے انہاں نو مارے آئے او بھی کوئی بے رحم ہی بندہ ہے
साडे राखियां दा पिछों राखा कोई नहीं सी, साडे राखियां दा पिछों राखा कोई नहीं सी, ते जिन्ने इन्हां नूं मारिया है किड्डी कीती सी भी इन्हां कोल मार के की लेना सा। ये तो बेचारे उत्थे अपने आप नहीं हो सकते, इत्थों उत्थे नहीं हो सकते, अं हिल नहीं सकते, मूँह से डिग पैन तो उवें पैरें दे सीधे नहीं हो सकते। इन्हां बेचारिਆਂ ਨੂੰ मार के उन्हें लैना की सी। ते कईयां विचों आख्या जिन्हां ने सुनिया सी, जिन्हां दे सामने इब्राहिम पैगंबर ने ललकार पाई सी, मैं तुहाडे बुत तोड़ा, कहन लगे कालू समेना फतन यज़कुरुहुम, समेना फतन यज़कुरुहुम युकालु लहू इब्राहिम। आखन लगे बाकी सारा जहान इन्हां दियां वछाड़ां कोलों डरदा है, बाकी सारी दुनिया इन्हां कोलों डरदी है। ये काम कीता है ते इब्राहिम जवान नहीं कीता है। कालू समेना फतन, फतन फतन उस नौजवान नूं कहंदे ने जिहदी उभरदी जवानी होवे, जड़ा जे जनाब नवा नवा जवान होवे, चढ़दी जवानी होवे। आखन लगे समेना फतन, ओ नौजवान जिहदा नाम युकालो लहू इब्राहिम, ओ इन्हां नूं याद करदा सी, आंदा सी कदी मिलांगा इन्हां नूं। ओ नौजवाना तू ही अपनी जवानी वल्ले वेख, तू है जवानी गुड्डियां उड़ान पिछे रोड़ दिती है, तू है जवानी तितर लड़ान पिछे, कुक्कड़ लड़ान पिछे, बटेरे उड़ान पिछे, कबूतर उड़ान पिछे अपनी जवानी ला छड़ी हुई, और रात नूं सड़कां ते डाके मार मार के अपनी जवानी गवा दिती हूँ, चौकां च खलो खलो के अपनी जवानी रोड़ छड़ी हूँ। ते जे जवानी जवाना सही बना लै, बुखारी दी हदीस अल्लाह दे नबी फरमांदे ने, और राजुलुन शाबुल, अल्लाह दे नबी फरमांदे ने ओ जेड़ा नौजवान अपनी जवानी च अल्लाह दी इबादत करदा है, कुरान पढ़दा है, इबादतां करदा है, रोजे रखदा है, हज करदा है, जिक्र अज़कार करदा है, जेड़ा बंदा जवानी च अल्लाह दी इबादत करदा है, अल्लाह दे नबी फरमांदे ने ए जवान क़यामत वाले दिन रब दे अर्श दे साए थल्ले होएगा। और सारी गल ही जवानी दी भाई, जवानी दी दर जवानी तौबा करदन शेवा है पैगंबरी। ये नबियां दा काम ही जवानी संभाल के रखना। तू जवानी रोड़दा फिरना, अल्लाह ने ना अपने सामने खड़ियां करके न, अब है ना जज दे पेश होना होवे, बंदा पता नहीं की कुछ करदा, डरदा भी पता नहीं ये सदाए मौत ना दे दे, फाय ना ला दे, जुर्माना ना कर दे। नबी करीम ने फरमाया अल्लाह पाक ने ना जवान नूं अपने सामने खड़ियां करके ना ते इंज करके पैरों की धूख भी नहीं कढ़न देनी, इंज भी नहीं होने देना, ना इंज होने देना। अल्लाह ने आखना टेंशन मेरे सामने खड़ा हो जा, मैनू ये दस जवानी कित्थे रोड़ी सी। ते की आखेगा डिश वेखदा रहा सारी जिंदगी, VCR वेखदा रहा, की आखेगा रात नूं डाके मारदा रहा। अल्लाह ने यह पूछना जवानी कित्थे गुजारी सही, अल्लाह ने पूछना दौलत किने कमाई सही, दौलत कित्थे गवाई सही। अल्लाह ने पूछना जो तेन इल्म होया सी, सुनिया सही, पढ़िया सही, ओदे बारे की सोचा सी, उत्थे जवाब दे। इस जवानी नाल कोई काम कर, जवानी नाल कोई मेहनत कर। कालू समेना फतन यज़कुरुहुम, जियो नौजवान जिदा नाम इब्राहिम है, वो इन्हां नूं याद करदा सी। नमरूद भी आ गया, जज भी सारे आ गए, पुलिस भी आ गई, फौज भी आ गई, सारे आ गए। ते कहन लगे फातू बिही अला आयुनिन नास लअल्लहुम यशहदून, कहन लगे इत्थे ही अदालत ला दिओ, इत्थे ही अदालत ला दिओ, ए रब वाले दे कोल, इसे फैक्ट्री दे कोल अदालत ला दिओ। उत्थे ही अदालत ला दित्ती, उत्थे ही जज बिठा दिते। कहन लगे फातू बिही अला आयुनिन नास, जाओ भजे जाओ इब्राहिम ला सामने सद के लाओ, जे नाम ते चुक के लाया जे, तेनू अदालत ने तलब किया है, तेनू नमरूद ने तलब किया है, पुलिस ने तलब किया है, फौज ने तलब किया है। भजेगा सिपाही, पुलिस वाले गए,
دوسرے تیسرے گئے بتاں دے پیروکار گئے موتقد گئے سارے گئے جا کے حضرت ابراہیم نبی نو چوک کے لے بلا کے لے تے سارے سامنے کھڑے نے آ بت ٹوٹے ہوئے پے ہوئے نے ادھر عدالت بیٹھی ہے ادھر جناب ابراہیم کلے ہی کھڑے ہوئے نے تے کہندے نے انت فالتا ھذا انت فالتا ھذا بآلہتنا یا ابراہیم آ ویکھ کی بنیا پیا اینا ساڈے رباں نو تو کٹیا ہے آ تو مارے انہاں ماریا تو انت فالتا ھذا بآلہتنا اجے بھی الہ ہی نے نا موئے بھی الہ نے موئے بھی نالے مریا نالے مشکل کشا ہے استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ او ڈکرے ہوئے پہنے ٹوٹے ہوئے پہنے سرہ ہوئے پہنے یاد نے ساڈا رباں نال کام تو کیتا قرآن دی الفاظ انت فالتا ھذا بآلہتنا اے ابراہیم آ تو کیتا ہے ساڈے رباں نو کٹیا تو ہے لتاں تو پنیاں نے باواں تو توڑیاں نے سر تو پھاڑے نے اللہ دے نبی ابراہیم اے نہیں فرماندے میں نہیں کیتا اے نہیں فرمایا میں نہیں کیتا کیونکہ اپنی نیکی نہیں گوانی فرماندے نے اوے بل فالہ کبیرہم ھذا اوے مینوں جو آندے ہو تو ماریا ہے ھذا ھذا کہہ کے مینوں اشارے کرن دے ہو او جڑا کوہاڑا لے کے آکڑیا کھڑا ہے او نہیں جے دسدا اونے ماریا اونے بل فالہ کبیرہم ھذا اونے ماریا ہونا ہے وڈیرے ماریا کیوں ماریا سو گل کی فرماندے نے اینا تسی پراتاں رکھ کے چلے گئے تسی دعوتاں رکھ کے چلے گئے تھالیاں رکھ کے چلے گئے اے وڈیرا سی اینے آکھیا مینوں 2 پراتاں دیو تسی ایک ایک لو میں 2 تھال لینے نے تسی ایک ایک لو مینوں 2 ڈشاں میں وڈا دیواں مینوں 2 دیو تسی ایک ایک لو انہاں آکھیا نہیں تو بھی رب ہے اسی بھی رب ہے انہاں تو کھا انہاں اسی کھاواں گے تے یا پھر اے دی پوجا ہوندی سی او نکے نکے اٹھ بیٹھیا اج اونوں ویل مل گئی او دی غیرت جاگ پئی شریک نو شریک وارا نہیں کھاندا اونے مار مار کے تباہیاں لا دتیاں نے فسالوہم ان کانوا ینتقون جے میری تقریر تے اثر جنہاں نو پئیاں نے انہاں کول پوچھو انہاں نو میرے کول پوچھو لین کہا میرا نام بھی ساڑھے نال ابراہیم علیہ السلام نے بری کی تھی لین فرمایا نا آنکھو کرو گل رب جو تواڈے نے کرن گل انج کر کے نیوی پا کے بہ گئے ججاں دیاں بھی نظراں تھلے اور نمرود اُری بھی نیوی پا کے بہ گئے تے عوام بھی ساری نیوی پا گئی آکن لگے سانو کٹیا کیسے تہاڈی کیویں سنن گے بھی ظالم تو اسی ہاں بھئی یہ اج دس بھی نہیں سکتے سانو کنے ماریا تے پھر کی آگیا ثم نکسوا علی رؤوسہم زمین پھول دیاں سوچ دیاں ابلیس بے ایمان نے اے وصف سے ڈال دیتے آندہ ہے ثم نکسوا علی رؤوسہم لقد علمت ما ہؤلاء ینطقون یہ کہنے لگے اے ابراہیم تینوں پتہ ہے ساڈے دیوتے بول دے ہی نہیں اے تے ہیں نہیں گونگے اے تے ہیں نہیں بھلا مانس اے تے ہیں نہیں بھولے پھالے اے تے کچھ نہیں کر سکتے اے تے ایڈے بھولے نے جی انج بھی کہہ لے ہوتے جائے دے اے نہ تے کتا تہار مار جائے تے انہوں نہیں روک دے تینوں کیویں روکنا قبر تے دیوا پہ آیا کتا آیا تیل پی گیا جاندے سلامی دے گئے اجے بھی وہ قبر والا سب کچھ کر لیندے دعا کر اللہ توحید دی سمجھ عطا فرمائے اللہ نے قرآن چ اے قصے کیوں بیان کیتے ہیں میرے امتیاں نو سمجھ آئے اللہ سانو توحید دی سمجھ عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین